أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، ہر سال دی طرح ماشاءاللہ مولانا عبدالغنی محمدی حفظہ اللہ جس ذوق اور محبت دے نال اس بزم نو سجاندے نے اور اس پروگرام دا انتظام و اہتمام کردے نے، دعا فرماؤ رب العالمین انہ دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے، اور اللہ ذوالجلال والاکرام اس مرکز نو تا قیام قیامت آباد رکھے، شاد رکھے، اور جو ایدی آبادی واسطے کوشش کردے نے اللہ انہاں نو صدا شاد اور آباد رکھے۔ اس کانفرنس دے اندر تسی انج سمجھو بھی مولوی صرف منہ بخان ہوندے نے، تقریرہ تو غروران لی گل کوئی نہیں۔ ماشاءاللہ امیر پنجاب حافظ محمد یونس آزاد حفظہ اللہ تشریف لے گئے نے، خطاب فرمایا، اور ناظم اعلیٰ مرکزیہ سینٹرل پنجاب ماشاءاللہ شیخ محترم ڈاکٹر مطیع اللہ باجوہ حفظہ اللہ، اور برادر مکرم مولانا مفتی کفایت اللہ شاکر حفظہ اللہ، اور قاری بنیامین عابد صاحب ماشاءاللہ بڑے کالے پیر نے، وہ بھی تشریف فرما نے۔ ہاں تے کھبے پاسے مولانا اسماعیل عتیق صاحب، اے ٹھنڈا بندہ ہے دی خیر ہے، بیٹھا رہے گا انشاءاللہ اخیر تے۔ ہاں امیزبان پکے نے نہیں کچھ اے چونکہ میزبان نے، اے جدوں انہاں دا دل کرے گا کسے نو ٹائم دین گے، ہاں تے جدوں انہاں دا دل کرے گا خطاب فرمان گے۔ میں بطور حصہ انشاءاللہ ایک دو باتاں کہہ کے تواڈے کو اجازت چاہواں گا۔ تانوں پتہ ہے کہ محمدی صاحب نے میرے عنوان دا اعلان ذرا جلدی میں نو دس دیتا ہے کہ تساں اے بیان کرنا ہے۔ بہرحال غور کریا جے ذرا، اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد، ذرا پیار محبت نہ کبو صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے بارے ساڈا ایمان اور عقیدہ ہے کہ حضور علیہ السلام دی ایک ایک ادا بے مثال ہے۔ نبی پاک علیہ السلام آپ دا اٹھنا بے مثال، نبی دا بیٹھنا بے مثال، نبی دی جلوت بے مثال، آقا دی خلوت بے مثال، نبی دا روزہ بے مثال، نبی دا حج بے مثال، مصطفیٰ دا صدقات و خیرات کرنا بے مثال۔ اسی طرح میرے مصطفیٰ دی عبادت بھی
حضور دی عبادت بھی بے مثال. اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اپنے محبوب نو مخاطب کر کے فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا المزمل یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. پیارے پیغمبر علیہ السلام اگر میں حضور علیہ السلام دی عبادات تے نظر مارا ویسے تے پیارے پیغمبر علیہ السلام دی ہر عادت مبارکہ اللہ نے ساڈے واسطے کامل تے اکمل نمونہ بنایا. اور رہندی دنیا تک واسطے اللہ ذوالجلال نے اعلان فرمایا میرے محبوب دی غلامی دا دعویٰ کرنے والوں میں کائنات دا رب اعلان کر رہا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. میرے پاک پیغمبر علیہ السلام لوگوں تواڈے واسطے نمونہ پیغمبر دا کھانا تواڈے واسطے نمونہ آپ دا پہننا تواڈے واسطے نمونہ آقا دا چلنا پھرنا تواڈے واسطے نمونہ میرے پاک پیغمبر علیہ السلام دی عبادات تواڈے واسطے نمونہ پیارے پیغمبر علیہ السلام دا نماز پڑھنا تواڈے واسطے نمونہ. اور واقعتاً نبی پاک علیہ السلام حضور علیہ السلام دی ذات نو اللہ ذوالجلال نے ساڈے واسطے کامل تے اکمل نمونہ بنا دیتا. جے میں پیارے مصطفیٰ علیہ السلام دی عبادات تے نظر مارا رات دا سناٹا میرے پاک پیغمبر علیہ السلام اپنے مالک دے سامنے کھڑے نے لدے والے والیوں اردا گرد تو آن والیوں کتاب و سنت دیو پروانے ہو گال نوٹ کرنے والی ہے رات دے سناٹے دے اندر یار جس نبی نے سانو اپنیاں دعاواں وچ نہیں بلایا جس نبی نے اپنیاں محبتاں وچ سانو نہیں بلایا اور سونے ہو ساڈا بھی تے حق بن دے اس محبوب علیہ السلام دی تابعداری کر کے زندگی گزاری جائے. رات دا ویلا میرے آقا علیہ السلام تشریف فرمانے انج اپنے مالک دے سامنے کھڑے نے تے آقا دی زبان نبوت الفاظ کی نے رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور میرے آقا پڑھ دینے پہ ان تو عذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم. میرے آقا نالے پڑی جاندے نے نالے روئی جاندے نے نالے پڑی جا رہے نے نالے روئی جا رہے نے. میں کہتے گزارش کریا کرنا کوئی نوجوان روندہ او دی ماں اپنے بیٹے نو سینے نہ لگا کے تے چپ کران دیئے میرا بیٹا کیوں پریشان ہے کیوں رونا پیا. کوئی نوجوان روندہ او دا باپ نو سینے لگا کے چپ کران دا کوئی روندہ
او دا ماں جمیا پرا انہوں سینے لگا کے چپ کراندہ کوئی روندہ ماں جمی پہن اگے بڑھ کے انہوں چپ کران دیئے حوصلہ دین دیئے اے عرشاں والے ربا تیرے محبوب دے سر تے باپ دا سایہ کوئی نہیں کون خاموش کرائے تے کون پوچھے اللہ تیرے نبی دے سر تے امی دا ہاتھ بھی کوئی نہیں کون تیرے مصطفیٰ نو پوچھے سونے ہو کیوں روندے ہو پیا ماں جمعہ ویر بھی کوئی نہیں تے نال پر آتے پہن بھی کوئی نہیں اللہ کون پوچھے فرمایا پھر کیڑی گل ہے کوئی بھی نہیں میں رب جو ہے کوئی بھی نہیں میں رب جو ہے وہاں جبریل جی رب جلیل کی آرڈر فرمایا جا میرے مصطفیٰ نو جا کے پوچھنا سونے ہو کیوں روئی جا رہے ہو میرے آقا فرماندے نے جبریل میں تے امت دے غم وچ رو رہا ہوں امت دے غم وچ آنسو بہا رہا ہوں اے میرے مالک جی تیرے مصطفیٰ اپنی امت دے غم وچ روندے نے بیا اللہ فرماندے نے جبریل جاؤ میرے محبوب نو جا کے دسو اینا لئی پریشان نہ ہو وہ جویں آکھو گے میں انجی من لواں گا اینا لئی پریشان نہ ہو وہ جویں آکھو گے میں اویں ہی من لواں گا یعنی میرے پاک پیغمبر علیہ السلام رات اپنے مالک دے سامنے کھلوتیاں گزار دیں دے اور قرآن نے ایسے واسطے کیا اللہ فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِهِمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے پاک پیغمبر علیہ السلام کھڑے اپنے رب دے سامنے اپنے خالق تے مالک دے سامنے ساری ساری رات مسلح تے کھلوتے گزار دیں دے آقا دے پاؤں مبارک انہاں تے سوجاں پہ جان دیا میری توڑی اممہ جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ ایک دن عرض کر دیا نے محبوب سونے ہو تسی تے معصومن الخطا ہو اللہ نے تو انو ہر گناہ تو مبرہ بنایا ہر عیب تو پاک تے صاف بنایا اے اللہ دے پیارے نبی دی اینا کھیڑے تے گناہگار پیندے نے اینا کھیڑے تے خطاکار پیندے نے تسی تے معصومن الخطا ہو آقا ساری ساری رات مسلیاں تے گزار دیں دے ہو تو آڑے پیر مبارک سوج جاندے نے کیوں انیاں عبادتاں کر دے ہو تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے ایشا کیا میں رب دا شکریہ ادا نہ کرا لدے والے ہو ایک گال ہور پلے بنن والی ہے رب عزت دے وے آکڑ نہ جایا کرو رب عظمت دے وے تکبر نہ کریا کرو رب عہدہ دے وے فخر نہ کریا کرو رب مال و دولت دی فراوانی عطا فرمائے آکڑ تے فخر نہ دکھایا کر بلکہ اپنے مالک دے سامنے سر سجدے چ رکھ کے اس مالک دا شکریہ ادا کریا کر اللہ تو میں نو مال دیتا تے اپنے راہ وچ خرچ کرن دی توفیق بھی عطا فرمایا اللہ تو میں نو علم دیتا اپنے رستے اندر سنان دا موقع بھی عطا فرمایا اللہ تینو نوکران دی کمی نہیں اللہ تینو خادمان دی کمی نہیں مولا تینو ملازمان دی کمی نہیں تو جدے کولو چاہے دین دا کام لے سکنا لکھاں کروڑا انسان علم وچ میرے نالوں زیادہ لکھاں کروڑا انسان عمل وچ میرے نالوں زیادہ لکھاں کروڑا انسان آواز وچ میرے نالوں زیادہ لکھاں کروڑا انسان اللہ میرے نالوں نیک تے متقی تیرا شکر ہے تم انہوں اپنے قرآن
ایمان واسطے پسند فرما لیا، تیرا شکر ہے اپنے دین واسطے پسند فرما لیا، تیرا شکر ہے تو میں نو اپنے مصطفیٰ دی غلامی واسطے پسند فرما لیا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے عائشہ جس رب نے میرے تے انیاں مہربانیاں فرمائیاں نے، جس رب نے انیاں شانہ عطا فرمائیاں نے، جس رب نے انیاں عزتاں عظمتاں نال مینوں مالا مال فرمایا، عائشہ کیا میں اپنے اس مالک دا شکر گزار کیوں نہ بنا؟ میں تے مالک دا شکریہ ادا کرنا پیا۔ سبحان اللہ۔ او پیارے پیغمبر علیہ السلام حالت کی ہے کٹن راتا مسلے تے، اسی گناہگار خطاکار سیاکار، پلے شے کوئی نہیں، عمل بھی کوئی نہیں، عقل بھی کوئی نہیں، فہم بھی کوئی نہیں، گناہگار تے خطاکار، اسی آرام دی نیند ستے ہیں، سانو پرواہ کوئی نہیں۔ اور ساری کائنات دے امام نے جنہاں نو اللہ ذوالجلال نے عزت و عظمت دا سرٹیفکیٹ عطا فرمایا، دنیا دے اندر عزت عظمت سرداری دا تاج اللہ نے میرے محبوب علیہ السلام دے سر پاک تے رکھیا۔ او پاک پیغمبر علیہ السلام دی کیفیت وے کٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سج جاون، کٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سج جاون، اللہ آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے، اللہ آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے، اور جڑے کنڈے سٹن راوچ، جڑے کنڈے سٹن راوچ اونا دیاں گٹھڑیاں چاوے، اور دعاواں نال بخشاوے، شرافت اے ہو جئی ہووے۔ جس محبوب دے بارے رب العالمین فرما رہے ہیں یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ محبوب علیہ السلام دیاں اداوانوں اللہ ذوالجلال والاکرام نے قرآن دیاں آیتاں بنایا۔ آئیے نبی پاک علیہ السلام دیاں عادتانو اپنی عادت بنائیے اور زندگی گزارن دی کوشش کریے۔ اللہ منو توانو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔